میرے سنگیو، ساتھیو تے مترو، تسیں دیکھ رہے او اپنا پنجاب 444 یوٹیوب چینل تے تسیں کر دیو ایہنوں سبسکرائب تے تہاڈیاں محبتاں دا شکریہ۔ تے کتنا خوبصورت اے، اوہ تہانوں دسنا اے۔ چھوٹی جیہی ویڈیو اے تے سنگیاں ساتھیاں نے چینل نوں سبسکرائب وی کرنا اے تے لائک تے فالو we کر دیو۔ اسیں جی، ساڈی سائیڈ توں لے کے رہائش تک دا سفر کجھ زیادہ نہیں اے، لیکن بڑا خوبصورت جیہا سفر اے۔ ہریالی ہر پاسے، سوہنے روڈ، صاف ستھرے تے سائن بورڈ لگے تے بندہ آسانی دے نال جیہڑا نا اوہ روڈ تے چلدا ہویا اک اپنے آپ نوں کوئی بوجھل جیہا محسوس نہیں کردا، بلکہ اک خوبصورتی جیہی جیہڑی ارد گرد ہریالی دے نال آندی اے، اوہ بندے دی فیلنگ ہوندی اے۔ ایہہ تسیں دیکھ رہے او جس طرح گڈیاں تے لوک جا رہے نیں، اک خوبصورت جیہا نظارہ جیہا اوہ دیکھن نوں اکثر ای ملدا اے۔ تے جگہ جگہ تے جیہڑے نیں اوہ بنے نیں چوراہے جیہے تے چوک جیہے تے باغیچے لگے نیں تے خوبصورت تے کمرشل نال دکاناں، ایتھوں ہر چیز ملدی اے تے ہر چیز ہی لئی جاندی اے۔ خوبصورت جیہی مارکیٹ اے تے خوبصورت جیہے ایتھے رہن والے لوک نیں جی۔ ایہہ گڈیاں دی پارکنگ the area, ایتھے ساڈا جیہڑے جی اسیں گڈی اپنی پارک کر لئی دی اے۔ نال ای جیہڑا اوہ اک کار واش اے تے لوک اوتھوں گڈیاں دھواندے نیں تے ایہہ جیہڑا زیادہ تر لوک جیہڑے نیں ایتھے آ کے، ایتھے دیکھ رہے او سامنے گڈیاں لوک دھو رہے نیں۔ کار واش توں دھوا کے صاف کروا رہے نیں۔ تے ایہہ نال اک ماشاءاللہ چھوٹی جیہی مسجد اے، ایتھے آ کے اپنے ویرے جیہڑے نیں اوہ نماز پڑھدے نیں تے اپنے اللہ توبہ کردے نیں۔ ایہہ سامنے جتنی جگہ ایہہ پارکنگ دی اے، چوکھیاں گڈیاں آ کے ایتھے کھلوندیاں نیں۔ ایہہ جگہ موٹر سائیکل دی اے۔ ایہہ جیہڑا ایریا جی، ایہہ ساڈی رہائش دے بالکل نال اے تے ایہہ ہن میں اپنی رہائش ول چڑھ پیا۔ ایہہ سیڑھیاں نیں جی، ایہہ سیڑھیاں پلازے دے اُتے سیڑھیاں نیں، ایہہ سیڑھیاں چڑھ کے اسیں اُپر جانے آں، یعنی کہ اک منزل نہیں۔ ایہہ ہن میں جس طرح ہن اک منزل تے پہنچیا، اس فلور تے اک آفس اے کنسٹرکشن the, تے اس توں اُتے جیہڑا جا کے اوہ جوں ای جیہڑا تسیں ویکھنا اے تے ایہہ خوبصورت جیہا ویو وی نظر آندا ساڈی رہائش کولوں وی۔ ایہہ جتھے ہن میں پہنچیا واں تے ایہہ ساڈا جی، ایہہ ساڈی رہائش اے۔ ایہہ میں اپنا رہائش دا دروازہ کھول دتا۔ ایہہ ساڈا کچن، ایہہ نال جیہڑا ہال جے تے نال میرے دوسرے جیہڑے کولیگ نیں اوہ نیں، تے ایہہ میرا کمرہ۔ تے ایتھے اسیں جیہڑے آ کے رات نوں دن آرام کریدا تے دنے کم کریدا۔ میرے سنگیاں ساتھیاں نوں کہ ایہہ ویکھو ویو کیسا لگا اے۔ باہر کھڑکی دے وچوں، ٹیرس دے وچوں بہت اچھا جیہا ویو نظر آندا اے تے بندہ جیہڑا اوہ خوش رہندا اے۔ کیسا لگیا میرے دوستاں نوں تے چینل نوں کرنا سبسکرائب تے تہاڈیاں محبتاں۔